جناب، جس ٹائم میں تندرست ساں نا، اس ٹائم میں اس گھوڑے تے میں بیٹھا ساں۔ ایتھے نا ہن ایہدے نالوں نا ڈنڈا جیہا لے گئے آ۔ اوہ نال انج جکن پاکستان اوہ تھلے ڈگے آ، جکن ہل نہیں ہوندی ڈھگیاں نال، اونج سی، پنجالی نال لگدی سی ہل۔ پورا دیسی ماحول بنائے آ سن۔ اس ٹائم بڑا سوہنا لگدا سی، ہن تے نہیں اونج۔ تساں وی آکھنا بھئی بلڈنگاں ہی تکاندا پیا، بلڈنگاں ویکھو کڈیاں سوہنیاں نیں، اکو جیہیاں نیں۔ ایہہ میرے آیاں جیہڑا نا، اوہ ایتھے انجے جگہ پئی ہوندی سی، ایہہ 5 سالاں وچ جیہڑا نا آباد ہویا ایہہ آلا علاقہ۔ ساڈے گھر توں تقریباً 3، 4، 3، 3.5 کلومیٹر ہے۔ ایدھروں میں صبح کمے تے آؤندا ساں نا سرگی، تے واپسی تے میں 10 وجے جاندا ساں ٹر کے، تے اس ٹائم میں جیہڑا نا میرے کم دے دوران ایریا شروع ہویا سی۔ پہلی واری میں ایدھر آیا ساں نا، بڑا سوہنا مینوں لگا سی ماحول۔ اس ٹائم تے بوٹے جیہڑا نوں نکے نکے ہوندے سن، ہن 8-10 سال ہو گئے نیں ایہناں بوٹیاں نوں، وڈے وی ہو گئے نیں۔ اس ٹائم ایہہ آلا روڈ کوئی نہیں سی ہوندا۔ ایہہ روڈ تقریباً 4-5 سال ہو گئے نیں ایہناں بنایا۔ اگے آہ پرانیاں بلڈنگاں سن ایہہ جیہڑیاں نیں، ایہہ ہن ایدھرلیاں بلڈنگاں جیہڑیاں نیں نویاں بنیاں نیں۔ ایہہ ایتھے اوبرا شروع ہوئے، ایہہ نال ہوئے آ۔ ایتھے آ جنا جیہڑا نا، اوہ راتی اس وجیلانتے دا کم کرنا اے۔ اوہدے کول جیہڑا نا اوہ آئے آں، پتہ لگیا بھئی اوہ ایتھے کم لگے نیں، بارسلونے توں آئے نیں تے اوہناں نوں ملنے واسطے جیہڑا نا اوہ ایتھے آئے آں۔ ایہہ ساڈے پاکستانیاں نوں وی چاہیدا اے، جیہڑے اوتھے ٹھیکیدار نیں نا، یا جیہڑے ٹھیکے MPA، MNA لیندے نیں، اوہناں نوں چاہیدا اے اکو واری روڈ بنانے۔ جیہڑی گورنمنٹ آؤندی اے، اوہ آ کے گلیاں دی جیہڑا وا ٹھیکہ لے لیندے نیں۔ روپیہ گلیاں تے جیہڑا اوسے ٹائم تسی اپلائی گورنمنٹ کردی اے نا، تے ایہناں نوں اوسے ٹائم اوہدا فنڈ جیہڑا وا جاری ہو جاندا اے۔ دوجیاں دیاں تے بڑیاں جیہیاں وا ایہناں نوں انکواریاں کروانیاں پیندیاں، پاس کروانا پیندا اے۔ گلیاں تے بڑی جلدی ایہناں نوں جیہڑا نا روپیہ لبھدا اے۔ اوہدے وچوں ایہناں کرپشن کرنے واسطے جیہڑا نا، دوجے ہر 5 سالاں بعد ہر پنڈ دیاں گلیاں جیہڑیاں نیں فٹ فٹ اچیاں ہو جاندیاں نیں۔ کوئی طریقہ کار ہی نہیں۔ ہن جکن بندیاں دا جنہاں دا نہیں وی قصور، اوہناں نوں وی چکی ہوندے نیں۔ کوئی تے طریقہ کار ہونا ہی چاہیدا نا مٹھیو۔ قانون جیہڑا وا ساڈا، سانوں پہلاں ہونا چاہیدا، قانون نوں فالو کیتا جائے۔ ایہہ جی کالی پینٹ والے آئے نیں انکل ہوری نا بارسلونے توں۔ ایہہ ویکھو نا، ایہہ روڈ اے تے ایہہ نال سر اے۔ وہ پیا تونس، ایتھے وہ بندے ٹرنا ہوندا اے۔ ایہہ راہ تے تقریباً جیہڑا نا 8 انچ دا، اینا ہی فٹ وی نہیں پورا اچا۔ ایہہ گلی نالوں تسی کر لو۔ تے ایہدے نالوں بڑا وی ہویا نا، 2-3 انچاں جیہڑا نا ایتھے جیہڑا بلڈنگ بننی اے، او اچی بنے دی ایہدے نالوں۔ تے پاکستان جیہڑا 4-4، 5-5 فٹ اچی بنا سکدے نیں۔ ایہہ ویکھو ہن جیہڑے بندے وی روپیہ لایا، آکھیے بھئی ایس اینا روپیہ لایا تے جیہڑا وا 5 فٹ اچی کر کے بنائے، تد ہی وا اوتھے آرام آؤنا اے۔ ایتھے اینا منظوری لئی اے گورنمنٹ کولوں، گورنمنٹ ایتھے 1 انچ نہیں جگہ اچے اتاں بنن دیندی۔ پاکستان نے جیہدے کول روپیہ آ جاندا، دوجے دیہاڑے مکان ڈھا کے اچے کردے نیں۔ کیوں اک دوجے توں اچی کرنے آں؟ جیہڑے 10 سال، 20 سال نکل جان، سانوں مکان نویں سروں نہ بنانے پین۔ اکو واری وی بلڈنگ بنی ہووے ہاں انج، وچ پورا پنڈ وس جاندا اے۔ تے ایتھے تقریباً ایندیاں جنیاں بلڈنگاں نیں نا، اوہناں وچ جیہڑا نا وا 20-20 گھر نیں۔ تے اک ٹبرے دا جیہڑا وا، اک بلادری دا جیہڑا وا ایندے فنکا ہووے نا، تے اوہدے وچ اک بلادری جیہڑی وا اوتھے وس جاندی اے۔ اسی اوتھے جیہڑے بھرا اتے لے لیندا، او تھلڑا جیہڑا ڈھانا شروع کر دیندا، لے جی میرا تھلڑا، اتلا توں تاں وا وچ جیہڑا وا رکھی رکھ۔ آپے زمین گھٹدی جاندی اے وا۔ اسی لوک چوں چوں کنالاں وچ مکان بنانے آں، وچ رہنے والا اک جنا ہوندا اے۔ ولو بندیاں نوں پتہ لگیا ایہناں کول روپیہ ہے وے۔ صحیح اے جی، اج دا ولاگ جیہڑا نا ایتھے ہی ختم کرنے آں۔ تے خوبصورتی جیہڑی اے نا بلڈنگاں دی ویکھو، اوتھے جیہڑے بھرا نیں نا، جیہڑے بناندے نیں، کوئی ایندا ذہن رکھ کے بناؤ، او سوہنے وی لگن۔ تے جیہڑا وا تہانوں جے گلی اچی ہووے تے اوہدے حساب تے، کیونکہ اوتھے ایم پی اے، ایم این اے کتھوں کھانا اے؟ اوہناں ٹھیکے جیہڑے منظور کروانے ہوندے نیں، اوہناں وچوں کھانا ہوندا اے، کمیشن لیندے نیں۔ وچ ہی سارے ادارے نیں، ایہہ نہ ہووے کوئی آکھے وا نرا ایم پی اے لگے آ، سارے ادارے نیں۔ فوج وی اوہدے وچ اونی حصے دار اے، کوئی وی اے۔ جے کسے نوں ایندی گل غلط لگدی اے پئی لگے، نہ کوئی کرپشن کرے۔ اک جیہڑا وا پیسہ وی تسی، 1 روپیے وچوں 100 پیسہ ہوندا تے 1 روپیہ ہوندا، اوہدے وچوں 1 پیسہ وی کھاؤ نا، او وی تہاڈے تے حرام اے۔ اونا ہی حرام اے جنا تسی کروڑ کھاندے او۔ اگوں حساب لا لو کنا کو گناہ اے۔ تے جیہڑے کروڑاں منہ ہی کھاندے نیں، اوہناں دا تے فیر اللہ ہی حافظ اے۔ کئیاں نوں دینیاں پئیاں نیں۔